انہیں ٹھیک کیتا. ایک بندے میرا اعلان کیتا اب آپ کے سامنے عالم بے عمل پڑھے. عالم بے عمل, میرا رنگ اٹھ گیا. میں کہوں میں بے عمل ہی صحیح پر ایڈا تو بے عمل نہیں. بس سپیکر چ اعلان کیتا جائے پہ جنہیں بے عمل نہیں ویکھیا اتنے آ کے ویکھ لو کی کرنا. تھلے میرے کان چ پہ کے آندا ہے میں با عمل آکھنا سی. میں کہا تو ایڈا سیاح بندہ ہے سپیکر چ بے عمل آکھے تو کان چ بے با عمل. سارے جہان نے سن لیا بے عمل. میرے کان چ 50 باری بھی با عمل آکھے تو مینوں کی اثر. یہ میں شکایت کی تھی شفقت محسن کاظمی صاحب اللہ پاک انہوں دی قبر تے رحمت نازل کرے. میں انہوں نے کہا بابا جی ایسے ایسے بھی بندے اعلان کرنے والے ہوں. اس میرا آخ چڑیا عالم بے عمل. وہ مجھے بہ مینوں آدھے میرے نال جو ہوئی تین نہیں نہ پتا. میں کی ہو سکا میں چٹی داڑھی ہے میری تو وڈیرا بندہ. تو میرا ایک بچے نے اعلان کیتا اب آپ کے سامنے وہ ہستی پڑے گی جو کسی تعارف کے قابل نہیں. دعا ہے اللہ وحدہ لا شریک سرکار دو عالم دے ذکر پاک دے صدقے نال تمام حاضرین دی دلی دعاواں قبول ہوں. پاکستان دے کچھ علاقے سیلاب دی زد نے اللہ پاک اپنا رحم فرمائے. اللہ پاک بہت اپنا فضل عطا فرمائے اور رخ موڑے. میرے محترم سامعین سورہ مبارکہ علم نشرہ دی ایک آیت مجیدہ چھوٹی جی میں جناب دے سامنے پڑھن دا شرف حاصل کیتا ہے. ارشاد رب العزت ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اللہ فرما رہا ہے میرے حبیب ہم نے تیرے لیے تیرے ذکر کو بلند کر دیا. وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ ہم نے رفعت دی ہے ہم نے بلند کر دیا ہے تیرے لیے تیرا ذکر. جی تیرا ذکر ہے نا ہم نے اس کو بلند کر دیا. مطلب قرآن حکیم جو کہ طے ہو گیا سرکار دو عالم سید کونان علیہ وسلم تھا جڑا ذکر ہے وہ اللہ نے بلند کیا. ذکر تو ذکر لیکن جڑا اللہ بلند کرے جڑا آپ اتنا بلند ہے انہیں ذکر بھی تے اپنی حیثیت دے مطابق ہی بلند کرنا. یہ سرکار دے ذکر دی قبلہ رفعت ہے نا انہوں ذہن چ رکھنا. تو میں 2-4 آیتاں میلاد دے متعلق پڑھ دینا. یہ جڑی رفعت ہے یہ ہر بندے دی زندگی چ کنا وقت آتا ہے لیکن سارا وقت قابل ذکر نہیں ہوتا. ہر بندے دی ایک زندگی ہے وہ ایسے ایسے لمحے کیڑا حصہ قابل ذکر ہے اور کیڑا حصہ قابل ذکر نہیں. جتھے بندہ سمجھتا ہے کہ میری زندگی دے ایس حصے دا ذکر ہے میرے بیٹے نو پتہ لگ گیا وہ مینوں اچھا باپ نہ سمجھے گا. بیٹا سمجھتا ہے میرے باپ نو ایس زندگی دے حصے دا پتہ لگ جائے تو پھر باپ مینوں اچھا بیٹا نہ سمجھے گا. ماموں دی اپنی زندگی ہے پانجے دی اپنی زندگی ہے چاچے دی اپنی زندگی ہے بھتیجے دی اپنی زندگی ہے. ہر بندہ اپنی زندگی تو واقف ہے تو ہر بندے دی زندگی تو اللہ واقف ہے. میرے عزیزو ذکر تو پھر ذکر ہی ہوتا ہے. کچھ ایسے زندگی چ لمحے ہوندے نے جڑے قابل ذکر نہیں ہوتے. چیتا آ ہی گیا ہونا بندیاں نو کہ زندگی چ ایسے ایسے لمحات آتے ہیں کدھر کسی دی غیبت کیتی ہے کسی دی چغلی کیتی ہے کدھر بندے نے کو وعدہ کاٹا جنوں آندے نے آخر بندے کو ساڈے علاقے چ ہوتا ہونا میرا اتنے تو نہیں ہوتا. اج تو میرے چہرے نور والے نظر پہ آتے ہیں یہ تو میرے لو انج ویکھیا بھی کھورے کتنے گھاٹا واਧਾ ہوتا ہے. آخر بندے کو چھوٹی موٹی کوئی نہ کوئی کوتاہی کسی ویلے ہو ہی جاتی. جہے ویلے وہ کوتاہی دے وقت دا بندہ نال دا ذکر کرن لگتا ہے نا نال دا وہ آندا یار تو کیڑی گل شروع کر دیتی ہے کوئی اور گل شروع کر. وہ دا مطلب ہوندا بھی یہ گل وچوں چھڑ دے جدی زندگی چوں ونڈ کڈنے پین نا او دا ذکر بلند نہیں. ساری زندگی جو ونڈ کڈنے پین ایتھے زندگی قابل ذکر ہے تے ایتھے زندگی قابل ذکر نہیں. سرکار دو عالم دی پوری حیات مبارکہ قابل ذکر ہے. اللہ فرماندا میں تیرے ذکر نو بلند کیتا. میری پہلی گزارش ہے کہ اگر تانوں کسی کتاب چوں حضور دے متعلق ایسا ذکر ملے کسی حوالے نال بھی جڑا تھوڑا جہا کمزور ہوئے بلند نہ ہو. دوبارہ عرض کر دینا ایسا ذکر کتاباں موجود ہے جڑا تھوڑا جہا کمزور ہے وہ بلند ذکر نہیں. بلند میں ایک جملہ کہہ دیا بلند ذکر ہوئے جنہوں بندہ بلند آواز نال ذکر کر سکے. بلند ذکر ہوئے جڑا اچھی آواز نال بلند آواز نال ذکر کر سکے. زندگی بھر قبلہ جیڑی کسی کتاب چوں جڑے کسی اخبار چوں جڑے کسی رسالے وچوں کتاب شیعہ ہوئے کتاب سنی ہوئے اہل حدیث ہوئے دیوبندیاں دی ہوئے رائٹر کتنا بلند ہوئے باویں کڈا بڑا ہوئے اگر سرکار دے متعلق کوئی ہولی گل
کمزور گل نیویں گل ملتی ہے نا انہوں دیوار تے مار دینا کیونکہ وہ اللہ دی گل نہیں اللہ حضور دے ذکر نو بلند رکھے آباد رہو مہربانی کہ اللہ جیڑی بھی کمزور گل ملتی ہے ہولی گل ملتی ہے چھوٹی گل مل جاتی ہیں کہ میرا شاہ جی گلاں مل جاتی ہیں اگر کوئی ملتی ہے وہ تے اعتبار نہ کرنا وہ تے یقین نہ کرنا کیونکہ قرآن تو وڈی کتاب کوئی نہیں تے مصطفیٰ تو وڈا انسان کوئی نہیں جیڑی کتاب لا رہے بنا او دے وچ اللہ نے فرمایا میں تیرا ذکر بلند کیتا میں جی کوئی شاید تے رکھنی ہوئے گی یا دیوار ہوئے تے میں اتھے کر کے رکھ سکنا جتھے میرا ہاتھ پڑتا ہے تے جی اڈیاں چکاں تو ذرا اتنے رکھنا گا اتوں تک ہی ہے بس جی بس اتوں تک ہی ہے زیادہ تو زیادہ کو میز ٹول رکھنا گا وہ اتنے کھلو کے پھر ہور اچھی کرنا گا یہ مطلب ہے بلند شے نو کوئی اتنے رکھتا ہے جنہیں جوگا ہوئے بلند کسی نو اتنے رکھتا ہے جنہیں جوگا ہوئے میں تو انہوں قبلہ نبی دے ذکر دی بلندی تے تاں دساں جے مینوں پتہ لگ گیا ہوئے او کیڈا بلند چونکہ وہ ذات شکریہ کرنا وہ ذات لامحدود ہے وہ ذات اتنی بلند ہے بہت قبلہ شکریہ ذات اتنی بلند ہے کہ پتہ ہی نہیں پہ لگتا کہ میرے نبی دا ذکر کنا بلند ہے ہن بلند کرنے والا اللہ ہوئے یہ مطلب ہولی گل پیغمبر دے متعلق جتھوں ملے نا انہوں رد کر دینا ہے کیونکہ وہ چھوٹی گل ہے وہ بلند گل نہیں ہن میں آیت مجیدہ پڑھنا جہدے وچ سرکار دے میلاد دا اللہ پاک نے اعلان کروایا ایدا بھی اعلان ہویا سی تو تسی بھی تشریف لے آئے ہو میں بھی حاضر ہو گیا قاضی صاحب آئے نے اعلان ہوا پیغمبر تھے میلاد دا جڑا اعلان ہوا وہ قرآن چ درج ہے اس اعلان نو سنو جی تے ذکر دی ذرا بلندی ویکھنا کمال ہے کہ جے حضور آئے نہیں سن تے آن دا اعلان ہی بڑا بلند میں پیانا اعلان ایڈا بلند ہے آمد مصطفیٰ تو میں پڑھا گا جی ممکن میرے کو ہو سکی لیکن ذرا اعلان سنو اے سورہ مبارکہ سواد چو آئے تو موجود ہے جیتے پیغمبر نے پیغمبر دی آن دا اعلان ہوا میلاد دا اعلان ہوا اللہ فرماندہ اس کالا عیسیٰ ابن مریم میرے حبیب اس وقت کو یاد کر جب مریم کے بیٹے عیسیٰ نے کہا مریم کے بیٹے عیسیٰ نے کہا یا بنی اسرائیل حضرت عیسیٰ اپنے دور چ کہہ رہے ہیں یا بنی اسرائیل اے بنی اسرائیل انی رسول اللہ میں رسول ہوں اللہ کی جانب سے حضرت عیسیٰ دسیا میں رسول ہوں کدھروں اللہ کی طرفوں پھر علیکم مصدقا لما بین یدی من التوراۃ جو پہلے موسیٰ پر تورات اتر چکی ہے نا میں اللہ کی طرف سے آیا ہوں اور تصدیق کر رہا ہوں کہ موسیٰ بھی ٹھیک تھے تورات بھی ٹھیک تھی جنہیں مینو بھیجیا ہے اسی موسیٰ بھیجیا جنہیں مینو بھیجیا ہے اسی تورات بھیجی تو میں پچھلی گل کی تصدیق پہ کروں کسو کی گیس آ گئی گیس آ گئی کوئی ہسپتال آئے تھے ہسپتال ہسپتال ہے چنگا پلا کہ نہیں اچھا چلو ذہن چ رکھنا ذرا میں وہ گل کرنا میں پچھلی گل دی تصدیق پہ کرنا کہ موسیٰ بھی کمال ٹھیک نبی سن اور تورات بھی اللہ دی بھیجی کتاب سی او دی میں تصدیق کرنا اگوں فرماتے ہیں وَمُبَشِّرًا بِرَسُولٍ آگے میں خوشخبری دینے آیا ہوں ایک رسول کی پچھلے رسول کی تصدیق کرتا ہوں اگلے رسول کی شکریہ قبلہ خوشخبری دیتا ہوں بے رسول ہیں یاتی من بعد اسمہ احمد وہ میرے بعد آنے والے ہیں نام ان کا احمد ہے لو جی اے اعلان ہے اس اعلان چی ادھا ملاتے اے دے بچ ہو گیا نا جی اعلان کیتا ہے حضرت عیسیٰ نے کروایا ہے اللہ پاک نے پچھلی تصدیق کی سو تے اگلی خوشخبری دیتی سو گیس آ چکی ہے جس بندے دی کوشش نال ایتھے گیس آئی ہے کسو کی او کھلو کے اعلان کرے لو جناب پتہ جنا اساں ایتھے یار جی دی کوشش نال آئیو دی گل کر رہے ہیں پتہ جنا اساں ایتھے کندھا نال گوئے تھپے ہوندے سن اساں بیبیاں دی جان چھڑا چھڑیے اندر بہ کے آرام نال تسی پکاندے تے کھاندے ہو اساں ایتھے گیس لیاندی اساں ایتھے گیس لیاندی تے ہن اسی اعلان کرنے ہاں خوشخبری دینے ہاں کہ ایتھے ایک ہسپتال بنے گا کمال درجے دا بہت اچھی قسم دا یہ دا مطلب پچھلی تصدیق کر رہے ہیں تے اگلی خوشخبری دے رہے ہیں جے تو پچھلی گل ٹھیک سی نا تو پھر اگلی بھی ٹھیک سبحان اللہ جے پچھلی گل ٹھیک سی تے اگلی گل بھی ٹھیک پیا کرتا ہے کیونکہ اگر گورنمنٹ بدل جائے تو پھر لوگ آندے ہونے نہ دے وس دی گل نہیں وہ آندا ادوں بھی اساں لیاندی سی ہن بھی اساں لیاونی ہے یہ دا مطلب ادوں بھی ساڈی گورنمنٹ سی ہن بھی ساڈی گورنمنٹ ہے جیڑا بندہ کھلو کے نری خوشخبری دے وہ آکھے ادوں بھی اساں کوشش کیتی سی
تے اگوں بھی کریں گے لوگ آتے ہیں تو موج کر تو کوشش ہی کرنی ہے تو ککھ بھی نہیں کر یہ مطلب ہے بندے اتنے گیس آن تے ہسپتال آن تے کالج آن تے اگر بندے آکھن کالج دا اعلان ہو گیا ہسپتال دا اعلان کڈو ٹول نکلو باہر سیاح بندہ دا کھلو جائیں یہ اگے بھی بتھیریاں گپاں مار کے یہ بڑے اعلان کرتا یہ صرف ووٹاں واسطے اعلان پہ کرتا ہونا یہ کولوں ککھ نہیں یہ مطلب ہے خوشی خوشخبری دی ادو نہیں ہوتی جدو بندے نو خوشخبری دین والے دا اعتبار نہ مولا تانوں جزائے خیر دے یار خوشخبری تے وہ دے رہا ہے پہلی بندے گل کردے نے پیڑا خوشخبری پہ دیندا ہے اے کون ہے تے کلیا اینو کنے اے کون ہے تے کلیا اینو کنے میں جے پتہ لگ جانا آن والا بھی کمال ہے تے بھیجن والا بھی کمال ہے پھر تے خوشی بندی ہے نا وہ مولوی اج کسو کی آ جان نا جڑے آندے نے قرآن چوں میلاد دی خوشی نہیں لبدی قرآن چوں میلاد دی خوشی نہیں لبدی میں تو میلاد دی خوشی کٹ کے دینا مینوں افسوس ہویا ہے میں ہر جگہ بیان کر رہا مدینے کے مولوی صاحب نے لال رومال والے وہ اندر ایسا قرآن پھولیا ہے بچوں میلاد نہیں ملیا حدیث پھولی ہے بچوں میلاد نہیں ملیا ائمہ اربع امام ابو حنیفہ امام شافعی امام مالک امام احمد بن حنبل انہاں دی زندگی میلاد نہیں ملیا صحابہ دی زندگی چوں میلاد نہیں ملیا اخیر تے آندے نے سانو دین چوں میلاد نہیں ملیا وہ اندر جو دین چی کوئی نہیں تساں کتھوں کڈ لیا اج تو بعد جڑے دوست بیٹھے ہو نا جڑے آندے نے اولاد رسول نو فلانا نہیں منتا اولاد رسول نو فلانا نہیں منتا اولاد رسول نو فلانا نہیں منتا میرا خیال ہے کسی دی مجبوری تو نجائز فائدہ نہیں اٹھانا چاہیے جدو بندہ ان جوگا ہی نہ ہوئے وہ اتنا وزن ہی نہیں پانا چاہیے قرآن میرے ہاتھ چ ہے جنہ لوگوں ہن تک پورے قرآن چوں میلاد رسول نہیں ملیا انہوں نے اولاد رسول کتوں ملے بہت شکریہ مہربانی قبلہ مہربانی بہت شکریہ بہت مہربانی میں پیانا جنہ لوگوں ہن تک قرآن چوں میلاد رسول نہیں ملیا انہاں مسکیناں نو اولاد رسول کتوں ملے گی حالانکہ اولاد رسول بھی قرآن چ تے یارا میلاد رسول بھی قرآن چ اجے تے میں میلاد نہیں پہ پڑھتا اجے تے میں میلاد دا اعلان پہ پڑھنا اعلان کرنے والے حضرت عیسیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے ہاں جی لو جناب علی معافی دے چھڑو معافی دے چھڑو کیونکہ میں انہوں نے رضی اللہ تعالیٰ عنہ آکھ رہا حالانکہ رضی اللہ تعالیٰ عنہ ہو جڑا ہے وہ چھوٹی لفظ نہیں بڑے بڑے معتبر بندے نہ لگا رضی اللہ تعالیٰ عنہ بڑے بڑے معتبر انساناں نال لگا ہے یہ دا مطلب اللہ انہوں تے راضی ہے تے عیسیٰ تے بھی تے اللہ راضی ہے لیکن تو ساں کہ نا بھائی کھلو جا لفظ بہت بلند ہے کیڑا رضی اللہ تعالیٰ عنہ ہو لیکن عیسیٰ دی شایان شان نہیں شکریہ مہربانی عیسیٰ علیہ السلام دی شان شایان نہیں ایک اور بڑا خوبصورت لفظ ہے رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ دا مطلب ہے انہاں تے اللہ دی رحمت ہوئے تیری بڑا خوبصورت ہے کہ حضرت عیسیٰ رحمت اللہ علیہ نہیں ہے خوبصورت ہے بلند پر اوڈا بلند نہیں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَ کیا تو غور نہیں فرمایا بلند نہیں یہ مطلب رحمت اللہ علیہ خوبصورت ہے اچھا رضی اللہ تعالیٰ عنہ خوبصورت لفظ کمال ہے بڑے بڑے لوگوں نہ لگا ہے لیکن عیسیٰ نال میں آکھا رضی اللہ تعالیٰ عنہ تے تساں آکھا کھلو جی مولوی ہے جی دی گل پہ کرنے نا وہ علیہ السلام ہے علیہ السلام شاعرہ میرا اعلان کیتا ہے انہیں ٹھیک کیتا ہے ایک بندے میرا اعلان کیتا اب آپ کے سامنے عالم بے عمل پڑے عالم بے عمل میرا رنگ اٹھ گیا میں کہوں میں بے عمل ہی صحیح پر ایڈا تو بے عمل نہیں بس سپیکر چلان کیتا جائے پہ جنہیں بے عمل نہیں ویکھیا ہوئی تھے آکے ویکھ لو کی کرنا تھلے میرے کان چ پہ کیا ہے میں با عمل آکھنا سے میں کہا تو ایڈا سیانا بندہ ہے سپیکر چ بے عمل آکھے تو کان چ بے با سارے جہان نے سن لیا بے عمل میرے کان چ 50 باری بھی با عمل آکھے تو مینوں کی اثر ہے یہ میں شکایت کی تھی شفقت محسن کاظمی صاحب اللہ پاک انہاں دی قبر تے رحمت نازل کرے میں انہوں نے کہا بابا جی ایسے ایسے بھی بندے اعلان کرنے والے ہوندے وہ میرا آکھ چھڑیا عالم بے عمل وہ مینوں آندے میرے نال جو ہوئی ہے تینوں نہیں پتہ میں کی ہو سکا میں چٹی داڑھی ہے میری تو وڈیرا بندہ تو میرا ایک بچے نے اعلان کیتا اب باپ کے سامنے وہ ہستی پڑے گی جو کسی تعارف کے قابل نہیں
बाबे जी आंदे मैं आख्या मैनू की होया मैं की कर बैठा तो आंदा बाबा जी मैं आखना सी वो हस्ती पढ़ने वाली है जो किसी तारफ की मोहताज है आखना ਇਹਦਾ मतलब है स्टेज सैकटरी ऐलान करने वाला कोई हौला होवे ना तो ऐलान भी पुट्ठा कर छड़ ऐलान पुट्ठा कर छड़दा लोग आंदे ने शाह नूं रखो ये रुबाई पढ़ सकते हैं नारा लवा सकते हैं ऐलान अच्छा कर सकते हैं शाया निशान कर सकते हैं ज़ाकिर दा तारफ भी करा सकते हैं खतीब दा भी करा सकते हैं आलिम दा भी करा सकते हैं मुजतहिद दा भी करा सकते हैं की कर सकता होवे बंदा तो उन्होंने बंदे इत्थे स्टेज सैकटरी रखते नहीं मिलाद ते बहुत बुलंदी की गल है ना मुस्तफा दा स्टेज सैकटरी मुर्दे जिंदा करता मेरे नबी दा स्टेज सैकटरी जिन्हें सरकार दा ऐलान हसद के जाओ जिन्हें हजूर दा ऐलान किया ना वो मिट्टी दे घुग्गू कोड़े बना के उड़ा देंदा सी मादर साद नबीने नू बीना कर देंदा सी कोड़ी नू शफा दे देंदा सी और कमाल है मुर्दे तुहाडा की ख्याल है हजरत ईसा ने सुरमा बनाया सी उन्हें ठीक करने वास्ते सुरमा बनाया सी नहीं जेड़ा नबी ना आंदा सी ना मैनू नहीं दसदा ईसा आंदा सी मेरे अल्लो वेख बस मेरे लो वेख ते बंदा वेंदा सी मुर्दे नू फरमाया कुम बेइज़्निल्लाह ओ ठल्ला दे हुक्म नाल इत्थे जेड़ी छपड़ी च बंदा नहावे ते खुरक मुक जाए लोग आंदे ने बाबा छपड़ी वाला बाबा छपड़ी यार मैं ऐसी छपड़ियां सुनिया ने जिथे आंदे नहा के आइए तो खुरक मुक जाती सारे मतलब खुरक बड़ी भैड़ी बीमारी है हो सकता छपड़ी है तो भी सख्त बीमारी हो की लोहे नू लोहा वड्डदा की पता हो सकता जिंदा गंद खुरक ने पाया उदू गंदी छपड़ी हो जो निकले बंदा तो खुरक हो जाती रहे छपड़ी अपना असर छड़ जाए जेड़े बाबे की कबर को छपड़ी बनी हो तो बंदा पिछों नहा के निकले तो ठीक हो जाए वो बाबा मशहूर हो जाता है जेड़ा मुर्दे जिंदा करता है वो एडा भी मशहूर नहीं सी नाल मां दा नाम लेना पै गया तो तवज्जो ही नहीं फरमाई मैं दोबारा अर्ज करना इसका मतलब है जिदा ऐलान करने वाला अलैहिस्सलाम तुहां डकिया मैनू रज़ी अल्लाह ना आख डकिया नहीं जी की आख्या जी अलैहिस्सलाम आख मेरा ख्याल है फिर रिफत देखो वरफाना लका ज़िक्रक जिदा ऐलान करने वाला अलैहिस्सलाम होवे आउण वाला ते सल्लल्लाहु होना चाहिए सी सुभान अल्लाह यार जिदा ऐलान करने वाला अलैहिस्सलाम होवे आउण वाला सल्लल्लाहु होना चाहिए सी चलो नाल लगदे हाथ लगते हथ नाल ही एक होर भी गल कर लेने ज़हन बने ने जिदा ऐलान करने वाला अलैहिस्सलाम होवे ते आउण वाला थोड़े बंदे बोले ने ना यार सल्लल्लाहु होवे सोच जदों हो जाएगा ओदे मिंबर ते कैसा बैठना चाहिए कमाल है ओदे तो बाद हादी कैसा होना चाहिए ओदे तो बाद हादी भी ऐसा होना चाहिए जेड़ा सलाम दे काबिल भी होवे सलवात दे काबिल भी होवे ता किसे आख्या बलगा लूला बे कमाले ही कशफत दुजा बे जमाले ही हसनत जमीओ खिसाले ही सल्लु अलैहि वा मेहरबानी बहुत शुक्रिया नहायत मेहरबानी और यही वजह कि जदों दरूद पढ़िया गया शुक्रिया भाई क्या बात है दरूद पैगंबर ते पढ़ना ते जदों पढ़े आल विच आइए जदों पढ़े आल विच आइए आज मैं तुहानू दसना है कि बंदे मिलादुन नबी दी बिस्मिल्लाह जज़ाकल किबला बहुत शुक्रिया नवाज बंदे मिलादुन नबी दी मुखालफत क्यों करते हैं मौला पाक जी इस दरबार आली नू आबाद शाद रखे ये दुआ हो गई मेरे वास्ते बहुत आला हो गया ये पैगंबर आज़म ते मिलाद दे बंदे खिलाफ क्यों ने कोई तुहानू मैं दस देना उन्होंने की तकलीफ हो सकती है कुरान है अल्लाह फरमाता वाइस काला ईसा इब्नु मरियम जब कहा मरियम के बेटे ईसा ने मेरे अब्बे का नाम था तुहानू पता लोड़ ही नहीं पई मैं आप ही बड़ा मशहूर हाँ और बाबे पुछते ने ये किदा जिदा पता होवे उनकी नहीं पुछते किदा जिदा पता होवे कि पता होंदा है जेड़ा बच्चा फर्स्ट आवे जेड़ा बच्चा वॉलीबॉल चंगा खेले कौडी चंगे खेले बाबे पुछते ये किदा वो आंदे ने खुशी ममता पुत्र है रहमतुल्लाह दा पुत्र है चौथी ਇਹਦਾ मतलब है कि प्योवां नाल भी फिर बच्चे पहचाने जाते कई बच्चे ऐसे ने जिन्हां दी वजह तो प्यो पहचाने
خدا دی قسم بندے پوچھتے کہ وہ پھر آتے ہیں اچھا وہ ہے اچھا وہ ہے تمہیں میرے ابے کا نام میرے ابے کا نام برکت علی ہے کسی بندے نہیں پتا اس واسطے لوڑ ہی نہیں پئی کہ مجھے دسنا پایا میں ہوں گجرات آ کے آخیا میں برکت کا پتر ہوں کہڑا برکت وہ جڑا بندہ آ کے آخے میں عاشق قیامت کا پتر ہوں وہ تو پتا نا بندہ یار ایک بندہ تمہیں آ کے آتا ہے میں مولوی اسماعیل صاحب کا بیٹا یہ پتا لگ گیا نا یہ مطلب مشہور بندے نال ماں دا پیو دا ذکر کرنا ضروری نہیں ہوتا جدا وڈا بندہ دی وجہ تو لوگ پہچانے جاندے یہ جڑا مردے زندہ کرتا سی یہ مشہور نہیں سی کیا بات ہے جڑا انیاں نو ٹھیک کردا مشہور نہیں سی جڑا برس والوں ٹھیک کردا مشہور نہیں سی جڑا کگو کوڑیاں نو پھونک مار کے اڑا کے پرندہ بنا دیندا مشہور تے ایسی نا میں کہ اللہ عیسیٰ تے آپ ہی بڑے مشہور سن تے ایک ہی لوڑ تے سندی سی اس قولا عیسیٰ ابن مریم جب کہا مریم کے بیٹے نے اللہ فرمایا وا امہ صدیقۃ جدی ماں صدیقہ ہوے نا دسنا چاہیے کمال ہے بہت شکریہ مولا تانوں جزائے خیر دے وہ امہ صدیقہ او دی ماں صدیقہ تے او صدیق ماں طاہرہ تے او طاہر ماں طیبہ تے او طیب ماں بتول تے او معصوم پھر کلیم اللہ پھر رسول اللہ پھر صاحب کلمہ پھر صاحب شریعت میری زندگی چ کیسا بھی میلاد آیا ربیع الاول دا جڑا وڈے دن دے قریب آ گیا وڈے دن نو جان دے کنوں وڈا دن کنوں میرا تواڈے علاقے چوں بھی کوئی 5 دسمبر نو وڈا دن آندا جی بسم اللہ جزاک اللہ جناب شکریہ 5 دسمبر نو وڈا دن آندے نے یار جڑے کرسچن ساڈے دوست نے اونوں وڈا دن آندے وڈا دن وہ 5 دسمبر تے میلاد دا ایک جلسہ اکٹھا آ گیا کتے لاہور وہ درو تو آتش بازی شروع کر میں ہے کیوں ہے انہوں نے آخیا جی وہ عیسائی اپنا پہ کرتے ہیں تو تہاں کوئی آندی ہے تسی بھی نال چلا لو میں کہ انہوں نے جی ایسا بھی آندی ہے پر پھر مقابلہ تو نہیں نہ کرنا میں اعلان کیتا میں کہ بھائی کرسچن دوستو ساڈے عزیزو ایتھے ہی لے آؤ جڑے 4 گولے لے آندے ہاں 4 ہوائیاں لے آندیاں جی ایتھے لے آؤ وہ کسے بنے سن لے او میں ہی کوئی گل جی ایتھے ہی آ جاؤ جنہیں اعلان کیتا ہے وہ تواڈے والا ہے تے جڑا آیا وہ ساڈے والا ہے بھائی عیسیٰ علیہ السلام اعلان کرنے والے نے سرکار دو عالم آن والے نے میں کہا جنہیں اعلان کیتا ہے وہ تواڈے والا ہے تے جڑا آیا ہے وہ ساڈے والا ہے تے اگوں میں کہ ساڈا تواڈے تعلق مک نہیں گیا جدن مادی تے عیسیٰ آئے جنہیں پیچھے کھلونا ہے وہ تواڈے والا ہونا ہے جنہیں اگے کھلونا ہے وہ ساڈے والا میں کر لے سن کٹھے میں کر لے سن کٹھے میں عیسائی تے مسلم کٹھے کر اللہ اکبر مہربانی یا رسول اللہ یا علی خیر ہو جائے میں کٹھے کر لے سن عیسائی مسلمان میں کٹھے کر لینے شیعہ سنی میرے کو کٹھے نہیں وہ دا پتہ میں وہ بھی پتہ ہے عیسائی آ گیا انہوں نے کہا یار اسی پہلے نا ایتھے گا مولوی بل جے اینو پہلے سن لئیے پھر انہیں چلا گیا عیسائی تے کرسچن تے مسلم میں کٹھے کیتے شیعہ سن نہیں ہوتے میں نے کو بندہ پوچھا یہ کی وجہ میں وہ دی وجہ ہے کہ سائیاں نو کسے اے نہیں آکھیا جاؤ گے تے نکاح ٹوٹ گئے یہ نہیں فرق ہے اور کیوں انہوں نے وہ خطرہ کوئی نہیں نا وہ بیچارے آ جاندے نے وہ خطرہ کوئی نہیں اللہ دے بندیا تیرا عیسائیاں تو بھی کچا ہے کمال ہو گئی ہے ایویں ٹوٹ جاتا ہے ادھر ٹر گیا تو ٹوٹ گیا ادھر ٹر گیا تو ٹوٹ گیا ادھر ٹر عزیز آنے گرامی قدر کٹھے ہو جاؤ ایک تو تھان رہ گیا مسلمان دا اور تو تھان ہی کوئی خدا دی قسم اور تھان کوئی ایک تھان رہ گیا ہے جتھے مسلمان کٹھے ہو سکتے ہیں تو وہ میرے نبی دی ذات میرے نبی دی ذات ہے خلیفہ تو ہو بلا فصل کچھ بندے حضرت علی نو مندے ہیں کچھ بندے حضرت ابو بکر نو مندے ہیں کوئی نہیں جے نہ کٹھے ہونا قیامت تک جے کٹھے ہونا جے نہ بطول دے بابے تے کٹھے ہونا جے تے حسنین دے نانے تے ہو جاؤ ادو وڈی ذات کوئی نہیں جتھے بندے کٹھے ہو سکن خدا دی قسم آؤ رل کے وکھیے عیسیٰ مریم دے بیٹے نے اعلان کیتا میں کہ وہ آپ بڑا مشہور سی نال ماں دا نا دسن دی لوڑ کیڑی سی فرمایا ماں صدیقہ سی ماں معصومہ سی ماں بطول سی وہ دا نا تاں نال دسیا جڑی قبلہ شاہ جی مینوں سمجھ آئیے نا وہ ایکو ہی آئیے اللہ نو لوڑ نہیں سی عیسیٰ آپ ہی بڑے مشہور سن مریم دا نال ذکر کیوں کیتا ہے اللہ دسنا چاہندا سی ادھروں دیکھنا حضرت مریم یار رضی اللہ عنہا دی گل کر رہے ہیں
جی بسم اللہ جزاک اللہ جی مولا تم جزاک خیر ہو آباد رہو شاد رہو یارا سن رہا اے جڑا نا یہ بھی ایک قسم دی قبلہ نے داد دیتی ہے وہ بھی داد ہے اے جڑا نا جی پیسے یہ داد ہی ہوندے نا آڑے بندے کوالا تے پیسے ہوتے کی مطلب ہے واہ جی واہ واہ جی واہ یہ بھی داد ہی اگر کسی اس طریقے نہ داد ہی دینی ہوئے تو میں نے اعتراض کوئی ویسے تو میں مطمئن ہوں انشاءاللہ تسی اتنے توجہ نہ سن دے ہو یہ داد وصول کرنے واسطے ترلے کرنے نا میرا خیال وہ ضروری نہیں پھر بندہ داد دے داد چھڑ پا تو توڑا ہوں ہے بچ داد بھر کے کھڑ لیں داد دے لین کے جو سواد آئے گا تسی یہ گل دسو بھی کھانا تسی کھاندے ہو جے کھانا چنگا پکا ہوئے تو آڈے تکے نالی منہ چو نکل جاندہ واہ واہ نکل جاندہ کدی کسے کھانا دے کے آکھیا ہوئے لاؤ جی روٹی کھان لگے ہو میں نو داد دے اور بندے آکھنے گے جا کام کر جا کے کھانے ہاں ویہ لے لیا جے کھانا ٹھیک ہویا تو دے چھڑا گے لون کٹ ود ہویا اللہ دیا بندیا داد کا دی ساڈا خیال ہے کہ سانو پڑھنا چاہیے جے کسی دا اندروں دل کر دینا سبحان اللہ واہ واہ آکھن تے وہ ضرور آکھے نہیں تے اساں ایمانداری نہ پڑھنا چاہیے حضرت مریم میں رضی اللہ تعالیٰ عنہ آکھے پھر بندیاں ویکھیا انہاں کہا کھلو جا خدا دا نائی جڑا پتر علیہ السلام ہوئے وہ بی بی رضی اللہ کیسے ہو جائے میرا خیال ہے سارے تک بغیر پہنچ گئی جڑا پتر علیہ السلام ہوئے وہ بی بی وہ یارا سلام اللہ علیہ ہاؤں دیئے میں کہ اللہ اعلان کرنے والا عیسیٰ ہے ماں دا نال ذکر کیوں کیتا ہی پر میں تینوں سمجھانا چاہنا جدو